हर रोज़ अद्धी रात तो बाद मेरा रब आसमाने दुनिया ते आ जाता है और आके अल्लाह आवाज़ां लगांदे ने, है कोई बंदा गुनाहगार जड़ा मेरे कोलों बख्शिश मंगे मैं उन्होंने माफ़ कर छड्डा, है कोई जनाब बदकार बंदा मेरे कोलों माफ़ियाँ मंगे, है कोई अयाश बंदा, है कोई शराब नोशियाँ करन वाला, है कोई बदकारियाँ करन वाला, जिन्हें रब नूं नाराज़ कर लिया ते आए मेरे दर ते आके सवाल ते करे ना। आ मेरी माँ बहन अपनियां इज्जतां दियां रखवालियां बन जाओ ना, अपनियां इज्जतां दियां हिफाजतां करन वालियां बन जाओ ना। सबक लैके जाओ, जिस बंदे दे अंदर शर्म है बंदा कामयाब है, इस बंदे दी अख अंदर हया है बंदा कामयाब है। अल्लाह को तौबा करे अगर रब ते कहंदा आजा मंग ले जो कुछ चाहना है, ओए आजा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, बुवे गैरां दे तो क्यों जाना ए, पढ़ो ला इलाहा, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। रब आवाज़ां लगांदा है, अल्लाह जनाब बार बार बुलंद आवाज़ें करदा है। यहदिहिल्लाहु फला मुदिल्ला लहु वमन युद्लिल्हु फला हादिय लहु। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बअदु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालह व कुल्लु ज़लालतिन फिन्नार। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा हक्का तुकातिह फला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گناہ گارانو سن گھٹ کے سینے لا لینا اوتھے کل نبیاں جدو نہ کرنی اوتھے کل نبیاں جدو نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی میرے پیر نے اوتے ہاں کرنی کل نبیاں اوتے میرے مرشد نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا چوک چوک اڈیاں لوکی ویکھن گے چوک چوک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا چوک چوک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا جدو پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش درود و سلام امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اللہ اور بالا واسط دوستو بھائیو اللہ پاک دا نہایت ہی فضل و کرم اور دی توفیق خاص نال
اج اس مقام تے جمع ہویا دعا کرو اللہ اج دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ اج دی حاضری قبول فرما کے ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ تساں احباب دے سامنے سورہ حج دے حوالہ دے نال چند باتاں گوش گزار کرانگا۔ دعا کرو اللہ پاک مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ سورہ حج دے شروع دے اندر جو اللہ تبارک و تعالی نے مسئلہ بیان کیتا ہے میں انشاءاللہ اس مختصر وقت دے اندر ان دی تھوڑی جی وضاحت کرانگا۔ دعا کرو اللہ صحیح معنی دے اندر قرآن و سنت دے مطابق اللہ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سورہ حج جڑی یہ مدنی سورت ہے ان دا نام حج اس واسطے رکھیا گیا ہے کیونکہ ان دے اندر حج دے احکام و مسائل زیادہ بیان ہوئے ہیں اور اس سورت دے شروع دے اندر اللہ تبارک و تعالی نے حضرت انسان نو مخاطب کیتا ہے اور اللہ رب العالمین فرماندے نے کہ اے میرا بندہ ایک وقت آن والا ہے جس اللہ دی زمین تے تو چل پھر رہے ہیں فرمایا اے ہلنا شروع ہو جائے گی، ان دے اندر زلزلہ طاری ہو جائے گا، اے تھر تھران لگ جائے گی۔ تو اللہ تبارک و تعالی فرماندے نے اے حضرت انسان او دن آن تو پہلا پہلا فرمایا اللہ کو ڈر جا، اللہ دا خوف اپنے دل دے اندر پیدا کر لے، رب کو ڈرنا شروع ہو جا۔ فرمایا اگر تو اس دن تو ڈر گیا، اللہ دا خوف تیرے دل اندر پیدا ہو گیا، فرمایا سمجھ اے انسان تو کامیاب ہو گیا، تو کامران ہو گیا۔ اگر اس دنیا تے رہ کے اپنی من مانی کیتی، خواہشات دی پیروی کیتی، رسم و رواج دے پیچھے چلدا رہا، اللہ تبارک و تعالی فرماندے نے پھر او دن بہت سخت دن ہے، او دن جڑا بڑا ہی سخت ترین دن ہوئے گا۔ اللہ اکبر اللہ، اس سارا نقشہ جڑا نا اللہ تبارک و تعالی نے قرآن مجید اندر بیان کیتا ہے اور نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے احادیث مبارکہ اندر بیان کیتا ہے۔ غور فرمانا، توجہ کرنا، میری دعائے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے آنو عہدے تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور فرمانا، توجہ کر دے جانا۔ میرے اور دوزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان کر کے کہہ رہا ہے۔ اللہ فرماندے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔
اللہ دا قرآن اعلان کر دے اللہ فرماتے نے اے میرا پیغمبر اعلان کر کے دس دیو نا فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم فرمایا اے لوگو اللہ دا خوف کھاؤ اللہ دا ڈر پیدا کرو متقی تے پرہیزگار بن جاؤ اللہ کو ڈرن والے بن جاؤ ان زلزلۃ الساعۃ فرمایا جس دن زمین کپ کپائے جائے گی زمین دے اندر زلزلہ آ جائے گا زمین جناب ہلنا شروع ہو جائے گی زمین تھر تھرانا شروع کر دے گی فرمایا اس دن دے آن تو پہلا ڈر جاؤ خوف کھاؤ خوف کر دے جاؤ نہ ڈراؤ اللہ اکبر اللہ حضرات محترم پھر وہ دن کتنا کو دور یا دن بہت قریب ہے اللہ دا قرآن کو دوسرا مقام سماعت فرمانا اللہ فرماتے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون اللہ فرماتے نے اقترب للناس حسابهم فرمایا اے میرا بندہ او جڑا دن بہت قریب دن آ چکیا ہے انتہائی او قریب دن آ گیا ہے صحابہ نے نا جدو قرآن پاک دی آیا مبارکہ نازل ہوئی نا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون اے جدو قرآن پاک دی آئے نازل ہوئی نا تے صحابہ نے کاروبار کرنا چھڑ دیتا آندھے نے کمائیاں کر کے کی کرنا ہے کاروبار کر کے کی کرنا ہے اللہ فرما رہا نے دن حساب دا قریب آ چکے آئے قیامت دا دن قریب آ چکے آنا تے فرمایا تسی غفلت دی زندگی گزار رہے ہو اللہ تو کنارہ کشی کر رہے ہو رب العالمین تو منہ پھیر رہے ہو نا اللہ کو اکبر اللہ تے اللہ پاک کسی واسطے کہہ رہا نے فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعہ فرمایا اے کائنات دیو لوگو اللہ دا خوف پیدا کرو اللہ دے کولو ڈر جاؤ متقی تے پرہیزگار بن جاؤ فرمایا ایک زلزلہ آن والا ہے ایک گھڑی آئے گی تے زلزلہ جناب برپا ہو جائے گا اور ساری زمین نو ہلا کے رکھ دے گا اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو او زلزلہ کتنا کو سخت دے ہوندہ جناب تذکرہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے کور مقام تے وضاحت فرمائیے اللہ فرما دے نے ایزا زلزلت الارض زلزالہا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا فرمایا اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا
فرمایا جدو زمین کمبل لگ جائے گی، زمین دے اندر زلزلہ آ جائے گا، زمین تھر تھر پہ کمب دیے نا۔ حضرات محترم اے دنیا کائنات دے اتے زندگی گزار دیاں اچانک اللہ پاک اس زمین نو ماڑا جا ہلائے نا، تھوڑا جتنا زلزلہ آئے نا، بندہ کلمہ طیبہ دا جناب ورد کردہ اپنے گھر دے اندروں باہر دوڑ جاندا ہے۔ کوئی کمرے دے اندر ہے تے کمرہ چھڑ کے بندہ باہر نس جاندا ہے۔ کوئی آفس دے اندر دفتر دے اندر کام کرن والا ہے نا، اپنا دفتر دی جناب او کرسی چھڑ کے تے جناب والا باہر دوڑا لگا دیندا ہے نا۔ کیونکہ اذا زلزلت الارض زلزالہا، زمین کانب رہی ہے، زمین تھر تھرا رہی ہے، زمین دے اندر جنبش تاریخ ہو گئی ہے نا۔ تسی ویکھیا ہوئے گا اللہ اکبر اللہ۔ حضرات محترم میں تے تو جناب کچھ سال پہلے مشاہدہ کیتا ہے نا، اللہ اکبر اللہ۔ 2005 دے اندر جدو زلزلہ آیا نا تے بڑا سخت ترین زلزلہ آیا، اتنا سخت ترین زلزلہ آیا کہ جناب والا او مظفر آباد تے بالا کوڑ تے جناب منسیرے دیاں اچیاں پہاڑیاں بھی اس زلزلے نے پھاڑ کے رکھ دیتیاں۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم اور جڑا زلزلہ آیا ہے نا، بالا کوڑ تے بڑے جناب مضبوط پہاڑاں نویں انہیں چیر کے رکھ دیتا ہے۔ اتنا سخت زلزلہ آیا حتیٰ کہ اس زلزلے دے اندر کئی سڑکاں پھٹ گئیاں، کئی جناب بنگلے تے کوٹھیاں تے لوکاں دے گھر جڑے نے جناب زمین دے اندر غرق ہو گئے۔ اللہ اکبر اللہ۔ حضرات پھرے تے دنیا دا زلزلہ ہے نا، پھرے جناب والا دنیا کائنات تے زندگی گزار دیاں زلزلہ آیا ہے، لیکن قیامت دا زلزلہ اس تو جناب بدترین زلزلہ ہوئے گا، اس تو بھی سخت زلزلہ ہوئے گا۔ اذا زلزلت الارض زلزالہا، جدو قیامت قریب زلزلہ آئے گا نا، جدو قیامت دا زلزلہ آئے گا، فرمایا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، اللہ فرماندے نے زمین دے اندر چھپے خزانے میں باہر آ جان گے، زمین اپنے اندر دے خزانے میں باہر سٹ چھڑے گی، زمین دے اندر جڑا بوجھ جناب سب کچھ اگل کے زمین باہر کٹ دے وے گی۔ وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، انسان تعجب دے اندر آکھے گا ہائے، انسان کہے گا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، انسان کہے گا زمین نو آج کی ہو گیا ہے، آج کی بن رہا تے کی صورتحال چل رہی ہے۔ یومئذ تحدث اخبارہا، زمین اپنا بوجھ، زمین اپنیاں خبراں، زمین اپنے خزانے، زمین اپنا جناب دولت جڑیاں چھپائیاں ہویاں نے سب کچھ باہر سوچ چھڑے گی۔ بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا، اے ہوئے گا کدوں جدو آسمان دا رب انو جناب آرڈر کرے گا نا، جدو رب دی طرف جناب والا انو حکم ہوئے گا نا، اللہ دی طرف انو پیغام ملے گا نا، او دو زمین ہلے گی وی، او دو زمین تھر تھرائے گی وی، او دو زمین اندر جنبش بھی آئے گی، او دو زمین پھٹ بھی جائے گی، او دو زمین نو ہلایا بھی جائے گا۔
نہیں سمجھے تے اللہ دا قرآن دا ایک اور مقام سننا درا اللہ فرماندے نے القاریۃ ملکاریہ وما ادراک ملکاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ وَأَمَّا مَنْ خَفَّتْ موازینہ فَأُمُّهُ حَاوِیَةٌ وَمَا أَدْرَاكَ مَا هِیَ نَارٌ حَامِیَةٌ اللہ فرماندے نے اے میرا بندہ تینوں کی پتہ کہ القاریۃ ملکاریہ اے ہلانا اے دہلانا کی چیز ہے ملکاریہ جدو انہوں دہلایا جائے گا جدو زمین نو ہلایا جائے گا جدو زمین دے اندر جنبش آئے گی نا یوم یکون الناس کالفراش المبثوث اللہ فرماندے نے اے میرا بندہ جدو جس دن آدمی جناب انج کر کے ہل جائے گا جس دن جناب آدمی انج کر کے پھسل جائے گا جس دن جناب آدمی جڑینا دبنگ رہ جائے گا اور فرمایا وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ اللہ فرماندے نے اس زلزلے دے نال فرمایا جڑے پہاڑ نے انج ریزہ ریزہ ہو جان گے جمیں ویلنے دے اندر جناب روئی ذرہ ذرہ ہو جان دی ہے اللہ کو اکبر اللہ جی میں پنجے دی اندر روئی جناب ذرہ ذرہ ہو کے اڑ دیئے نا اس زلزلے دنال اے بڑے بڑے پہاڑ بڑیاں بڑیاں چوٹیاں جڑیاں نے جناب روئی دی منند ہو کے اڑن گے نا اللہ کو اکبر اللہ فرمایا فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ تے جڑا بندہ دنیا تے رہ کے اللہ کو ڈردا رہا رب دا جناب خوف دل اندر پیدا کردا رہا متقی تے پرہیزگار بن گیا ہر وقت اللہ کو ڈردا رہندا ہے اگر شادی دا موقع تے پھر بھی رب کو ڈردا ہے اگر خوشی دا موقع تے پھر بھی اللہ کو ڈردا ہے رب کو ڈر کے رسم و رواج دے پیچھے نہیں چلدا اللہ دا خوف کر کے جناب اپنے دل دیاں من مانیاں نہیں کردا اللہ دا ڈر دل وچ رکھ کے جناب اپنے بچے دے مامیاں تے چاچیاں تے تایاں نو خوش نہیں کردا بلکہ اپنے مالک نو راضی کر لیندے اپنے رب نو راضی کر لیندے اوے او رحمان راضی تے جناب جہان پاویں ناراض بھی ہو جائے تے کچھ نہیں جے ہویا کردا ایک رحمان نو راضی کر لو ایک رب نو راضی کر لو فرمایا فَأَمَّا مَنْ ثَقُلَتْ موازینہ فہو فی عیشۃ راضیہ جندہ ترازو اعمال دے نال وزنی ہوئے گا نا پاری ہوئے گا نا اعمال دے نال جناب لدیا ہوئے گا فرمایا بندہ بڑا ہی خوش ہوئے گا جن نے رب نو راضی کیتا ہے او بندہ خوش ہی خوش ہے جن نے اپنے رحمان نو راضی کیتا ہے اے بندہ خوش
خوشی خوش ہے اے جن نے اپنے مالک نو منا لیا اے بندہ خوشی خوش ہے فرمایا وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ حَاوِيَةٌ لوگو جس بندے نے دنیا تے من مانیاں کی دیاں دنیا تے رسم و رواج دے پیچھے چل دا رہا نبی دی بات نو چھڑ دیتا اللہ دے احکام نو چھڑ دیتا بلکہ بندے نو کہنا تے چاہیدہ سی کہ سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار کولو دل نبی دے پیار کولو رج دائی نہیں کہ دل نبی دے پیار کولو رج دائی نہیں سونا جگ وچ کھوجیا لب دائی نہیں ہاتھ نبی دے پھڑائی جن نتھ اپنی ہاتھ نبی دے پھڑائی جن نتھ اپنی گل کتھ اپنی گل نتھ اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا دل نبی دے پیار کولو رج دائی نہیں حضرات جن نبی دے پیچھے چلنا سکھ لیا نا ایسا بندہ کامیاب ہے ایسا بندہ کامران ہے فرمایا وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ خَاوِيَةٌ جڑا بندے دے اعمال والا تول جڑا پلڑا جڑا ہولا ہو گیا نا جندہ جناب پلڑا نیک اعمال والا جناب والا ہولا ہو گیا نا ایسا بندہ پتہ کی کرے گا ایسا بندہ گھبرایا ایسا بندہ جناب لچال فَأُمُّهُ خَاوِيَةٌ ایسا بندہ جناب نیچا ہوئے گا ایسا بندہ جناب حاویہ دے اندر داخل کیتا جائے گا اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کر دے جانا ذرا غور کرنا اللہ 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 پاک نے اس دن دا نقشہ ذرا ایک اور انداز دے نال کھچیا نا اللہ دا قرآن تے ایک اور مقام ذرا توجہ نال سنیا جے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا الشمس کورت وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ فرماندے نے کائنات دیو لوگو اذا الشمس کورت جدو جناب والا سورج جڑا نا سورج جڑا انو جناب اللہ پاک اپنے جناب قبضے دے اندر لے لوے گا وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ فرمایا آسمان دے چمکن والے ستارے زمین دے آنگن دے اندر آ جان گے وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ فرمایا پہاڑ جنڈن گے جویں جناب مٹی دے ذرے اٹھ دینے پہاڑ جنڈن گے جناب جویں جناب کٹے تے مٹی دے ذرات اٹھ دینے نا پہاڑ جو سدن اڈن گے وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ اللہ اکبر اللہ پاک فرماندے نے جیڑیاں گابن اٹھنیاں نے حاملہ اٹھنیاں نے نا اللہ پاک فرماندے نے او اپنا حمل گرا دین گیاں وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ جناب وحشی جانورانوں کٹھیاں کیتا جائے گا وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ
فرمایا سمندران دی اندر اگاں لگ جان گیاں اللہ اکبر اللہ حضرات محترم اس دن آسمان دا سورج چڑھ جائے گا آسمان دا چاند نظر نہیں آئے گا آسمان دے تارے گر کے زمین دے آنگن اندر آ جان گے سمندران دے اندر اگاں لگ جان گیاں نہیں سمجھے تے اللہ دے قرآن دا ایک اور مقام سننا درا اللہ فرماندے نے عزت سما انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ اللہ فرماندے نے اے میرا بندہ وہ دن قریب آ چکے ہے اس دن تو ڈر جا فرمایا اِذَا السَّمَاءُ انْفَطَرَتْ اللہ پاک فرماندے نے آسمان پھٹ جائے گا آسمان پھٹ جائے گا وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ تارے جھڑ جان گے وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ اللہ پاک فرماندے نے سمندران دے اندر جناب اگاں لگ جان گیاں سمندران دے کنارے ٹوٹ جان گے سمندران دا پانی بہ جائے گا وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ حضرات قبرانوں پھٹنا پائے گا قبران پھٹ جان گیاں عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ فرمایا ہر بندہ اپنا اعمال نامہ دیکھ لوے گا جو نے عمل کیتا اللہ دی زمین تے جو نے برائیاں کیتیاں نے اللہ دی زمین تے جو بدکاریاں کیتیاں نے اللہ دی زمین تے اپنا کیتا کل قیامت والے دن ہر بندہ پالوے گا کائنات دیو لوگو فرمایا او کرو جندہ کل سامنا کر سکو ایسے عمل کرو جڑے کل اپنے سجے ہاتھ دے اندر پکڑ لو اے نہ ہوئے کل قیامت والے دن قیامت دا زلزلہ برپا ہو جائے قیامت قائم ہو جائے فرمایا کل وا جناب اس دن کدرے پریشانی نہ بن جائے تے اپنا اعمال نامہ لین تو انکار کر دیو کدرے اپنا نامہ اعمال اپنے کھبے ہاتھ اندر نہ پکڑنا پہ جائے حضرات محترم ایسے عمل کر کے جاؤ لیکن آج میرا معاشرہ الٹ چل رہا نا حضرات شادیت جناب دوغلا پانے جناب خوشیت نبی پاک دیاں نا فرمانیاں نے اگر جناب اللہ نے خوشیاں بیٹے دی شکل اندر دے دیتیاں نے پھر بھی رب دیاں نا فرمانیاں کر رہا نا اگر غمیت پھر بھی اللہ دیاں نا فرمانیاں پھر بھی رب دے نال بغاوتاں کر رہا نا لوگو رحمان نو راضی کر لو اپنے رب نو راضی کر لو جندے تے رب راضی ساری دنیا ناراض ہو جائے اللہ دی قسم ایس بندے دا کچھ نہیں جے وگاڑ سکدے لیکن ساری دنیا خوش تے راضی ہو جائے لیکن ایک رب رحمان ناراض تے سمجھ سب کو جی برباد ہو گیا ہے سب کو چھترا لٹ چلے نا اللہ کو اکبر اللہ حضرات محترم اللہ کو اکبر اللہ قیامت دا دن اتنا سخت ترین دن ہے اللہ کو اکبر ایک دن اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ اما جی عائشہ فرماندیاں نے محبوب اللہ کو اکبر اللہ قیامت دے حالات و واقعات سندیاں اما جی عائشہ فرماندیاں نے وے میرے محبوب سونیا کل قیامت والے دن کدرے کوئی ساڈا بھی خیال ہوئے گا کہ نہیں اوتھے اپنی پیاری بیوی نو بھی یاد کرو گے کہ نہیں اوتھے کل ساڈا بھی خیال کرو گے کہ نہیں کرو گے
گئے میرے محبوب فرماندے نے نہیں ایسا نہیں میری پیاری بیوی ایسا کل قیامت دا دن اتنا سخت دن ہوئے گا اللہ اکبر اللہ میں تیرا محبوب تینے ہوتے کسے کام نہیں آواں گا میں تیرے ہوتے کسے بھی کام نہیں آ سکاں گا اللہ اکبر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت تو بعد کا چند کیسے مقامات ہوں گے بندہ کسے نے بھی کوئی یاد نہیں کر سکے گا ایک جناب مقام ہے پل سرات نا آقا فرماندے نے بندہ کسے نے بھی یاد نہیں رکھ سکے گا کسے دی کوئی ہیلپ نہیں کر سکے گا فرمایا وَاتَّقُوا يَوْمَ لَا تَجْزِي نَفْسٌ عَنْ نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ يُنصَرُونَ اللہ فرماندے نے او جڑا دن قیامت دا دن نا حضرات اتنا سخت ترین دن ہوئے گا بندہ کسے نو میں یاد نہیں رکھ سکے گا بندہ ہر ایک نو پھول جائے گا اوتے کوئی کسے دے کم نہیں آئے گا کوئی کسے دی سفارش نہیں چلے گی کوئی اوتے رشوت نہیں چلے گی کوئی بندہ کسے بندے دے کم نہیں آئے گا اللہ اکبر اللہ نبی پاک نے اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ عنہا اما فاطمہ رضی اللہ تعالی عنہا نبیہ کیا سی نی بیٹی فاطمہ اس گمان اندر نہ روی کہ میرا باپ نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرا باپ محمد سارے جہانہ دا سردار تے نبی ہے کل میرے کم آ جائے گا نی بیٹی فاطمہ کل قیامت والے دن اللہ دی عدالتاں دی اندر میں تیرے کام نہیں آ سکاں گا اپنے اعمال دے سر تے ہوتے جناب کام بننا نا تے اللہ پاک فرماندے نے وَلَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ لوگوں میری رحمت نا امید نہ ہویا جے اپنی امیداں توڑ کے نہ بہ جایا جے اپنے رب تے امید رکھو تے توبہ استغفار کرو اور جتنے گناہ کر بیٹھے ہو کوئی گل نہیں رب نال جتنیاں جناب بے وفائیاں کر بیٹھے ہو کوئی گل نہیں اللہ پاک فرماندے نے او میرا بندہ میرے کول مانگتے صحیح میں تنوں جناب عطا کراں اے گناہگار بندے میرے کول توبہ کر کے دے ویگنا میں رب تیرے بخشش کر چھڑا نبی پاک فرماندے نے ہر روز دی رات بعد میرا رب آسمان دنیا تے آ جاندا ہے اور آ کے اللہ آوازاں لگاندے نے ہے کوئی بندہ گناہگار جڑا میرے کولو بخشش منگے میں انہوں معاف کر چھڑا ہے کوئی جناب بدکار بندہ میرے کولو معافیاں منگے ہے کوئی عیاش بندہ ہے کوئی شراب نوشیاں کرن والا ہے کوئی بدکاریاں کرن والا جن رب نو ناراض کر لیا تے آئے میرے در تے آ کے سوال تے کرے نا آ میری ماں بہن اپنی عزتاں دیاں رکھوالیاں بن جاؤ نا اپنی عزتاں دیاں حفاظتاں کرن والیاں بن جاؤ نا سبق لے کے جاؤ جس بندے دی اندر شرم ہے بندہ کامیاب ہے اس بندے دی آنکھ اندر حیاء بندہ کامیاب ہے اللہ کو توبہ کرے اگر رب تے کہندا آجا مانگ لے جو کچھ چاہنا آئیں اوے آجا مانگ لے جو کچھ چاہنا آئیں تیرا رب ہاں کیوں شرمانا آئیں بوے غیران دے تو کیوں جانا اے پڑھو لا الہ
پڑھو لا الہ الا اللہ. رب آوازاں لگاندا ہے. اللہ جناب بار بار بلند آوازیں کردا ہے. اللہ آندا خالی ہاتھ آویں جولی بھر دے وانگ. اے نوجوانا خالی ہاتھ آویں جولی بھر دے وانگ. اے بدکاریاں کرن والیا, اے نشہ کرن والیا نشیا, اے رب نال بے وفائیاں کرن والیا, اور رب تینوں بار بار بلاندہ ہے. ڈابا دا بخت ہو گئے اپنے خالق دے در تے آنا بھی پسند نہیں کردا, اپنے مالک حقیقی دے در تے آنا بھی پسند نہیں کردا. ڈیرے دار دے ڈیرے تے جان کے ہاتھ پھلا کے پیسے منگنے تے تینوں آندے نے, پر اپنے رب دے در تے آ کے تینوں توبہ کرنی کیوں نہیں آندی؟ اپنے رب کو لو بخششاں تو کیوں نہیں مانگ سکدا؟ اللہ آندے نے خالی ہاتھیاں میں چولی پر دے ماں, تینوں مال اولاد تے زر دے وانگ, تیری کھوٹی قسمت ہری کر دے ماں. پڑھو لا الہ الا اللہ, پڑھو لا الہ الا اللہ. اللہ فرماندے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم. اللہ فرماندے نے اللہ کولو ڈر جو لوگو, رب دے کولو خوف کرو, متقی بن جاؤ, پریزگار بن جاؤ نا. اللہ کو اکبر. اللہ حضرات محترم اگے اللہ پاک فرماندے نے او دن بڑا سخت ہے. فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت. اللہ پاک فرماندے نے کائنات دیو لوگو گل سنے ہاں جے, او دن اتنا سخت دینے, اتنا سخت دینے, اتنا سخت دینے. اگر ماں اپنے بچے نو دودھ پلا رہی ہے نا, شیر خار بچہ, چھوٹا جہا بچہ, ماں بڑیاں وفاواں کر دیئے, ماں بڑے اندے جناب دکھ سکھ دی اندر کام آن دیئے, ماں اندے تو جان قربان کر دیئے. ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں, تے در در پین دھکے انہوں تے مر گئی جس دی ماں. ماں اپنے بچیاں نال بڑا پیار کر دیئے. اللہ پاک فرماندے نے قیامت دا زلزلہ اتنا سخت ترین زلزلہ, تو اتنیاں سخت گھڑیاں کھون گیاں. فرمایا لوگو یوم ترونہا تذہل کل مرضعۃ. اللہ پاک فرماندے نے جڑی ماں اپنے بچے نو دودھ پی پلاندی ہے نا, شیر خار بچہ دودھ پیا پیندا ہے نا, قیامت دا زلزلہ دیکھ کے ماں اس چھوٹے جب بچے نو سٹ دے وے گی. ماں بچے نال بھی بے وفائیاں کر جائے گی. اتنا سخت ترین دن ہے. اللہ کو اکبر. اللہ فرمایا وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا. اللہ پاک فرماندے نے اتنا سخت ترین دن ہے, اتنا سخت ترین دن ہے. فرمایا لوگو حمل واریاں عورتاں اس دن قیامت دا زلزلہ دیکھ کے اتنیاں ڈر جان گیاں کہ حمل ہی گرا دین گیاں. اللہ کو اکبر. اللہ اتنا سخت دن ہے قیامت دا, اتنا سخت دن ہے زلزلے والا. اللہ کو اکبر. اللہ حضرات محترم اج میں تے تو زلزلے آندے نے, ساڑھے جناب کنہ تے کیڑی نہیں رنگ دی. اج زلزلے آندے نے, اج میں تے تو گناہاں تو باز نہیں آندے. جڑا شرابی سی او شراب تے لگا کھویا ہے, جڑا جوے باز سی جوے بازی تے لگا ہے, جڑا بدکار سی او بدکاریاں دی اڈے جا رہے ہیں نا, جڑا زناکار سی او جناب زنا کری جا رہے ہیں نا. زلزلے دیکھ کے پھر بھی گناہ تے گناہ, زلزلے دیکھ
کے پھر بھی بدکاریاں تے بدکاریاں، زلزلے دیکھ کے پھر بھی جناب عیاشیاں تے عیاشیاں، زلزلے دیکھ کے تے جناب پھر بھی نبی پاک دیاں نافرمانیاں، زلزلے دیکھ کے پھر بھی رب دے نال شرک، زلزلے دیکھ کے پھر بھی درباراں دا پجاری، زلزلے دیکھ کے پھر بھی قبراں دا پجاری، زلزلے دیکھ کے پھر بھی جناب شاہ دے گٹے تے جناب گھوڑے دے گوڈیاں دی اندر پہ گتے اپنی مراداں پوریاں کرا دے آئے، زلزلے دیکھ کے بھی جناب سود خورے تے سود خوری تے لگا کھویا ہے، زلزلے دیکھ کے بھی جناب اللہ دیاں نافرمانیاں دے اندر مصروف ہے نا، زلزلے دیکھ کے بھی تے جناب 2 نمبریاں کر رہا ہے، دکان تے لکھایا من غشف لیس مننا، جن نے 2 نمبری کیتی ہو ساڑھے وچو ہی نہیں جے، تے جناب بار پیغمبر دی حدیث دا ٹائٹل اپنی دکان تے اپنے مکان تے لگایا ہے، اندر جناب ایڈا بدبخت ہے کہ دکان دے اندر دودھ اندر پانی ملا کے تے لوگانو جناب ویچی جا رہے ہیں نا، اللہ کو اکبر، اللہ زلزلے دے کے بھی حضرات لوگانا توکھے بازی تو بعد نہیں آندہ، کروڑان دی کوٹھی بنا کے اتے لکھا دیتا ہے حاضر من فضل ربی دی اندر بیڑا غرق ہویا کہ جناب سارا ہی مال حرام دا لگا کے 3 منزلہ کوٹھیاں تیار کر کے بیٹھا ہے نا، حضرات زلزلیاں تو ڈر کیوں نہیں لگدا، اس دن تو خوف کیوں نہیں آندہ، اور جس دن ماں اپنے دودھ پیندے بچے نو سٹ دے گی، اور جس دن حمل والی عورت حمل گرا چھڑے گی، تینوں کیوں نہیں ہوندے تو ڈر لگدا، کیوں نہیں ہو رب دا خوف کھاندا، اللہ کو اکبر، اللہ قیامت دا دن ہوئے گا، معاشر دا میدان ہوئے گا، اللہ دے پیغمبر فرماندے نے رب جناب آدم نو آکھن گے اپنی اولاد دے اندروں جناب جنتی الگ کر لو تے جہنمی الگ کر لو نا، سنیا جے دل لگا کے ذرا توجہ دے نال، نبی پاک فرماندے نے اللہ پاک کہن گے اپنے جنتی الگ جہنمی الگ کر لو، اللہ سونیا کتنے جنتی تے کتنے جہنمی کڑنے نے وکھرے وکھرے کرنے نے، میرے پیغمبر فرماندے نے رب آکھن گے 1000 دے وچوں ایک جنت وال تے 999 بندے جہنم دا بالن جہنم دے گڑے دے اندر چل جان گے، اوہ ظالمہ گل سننا آج رب نال بے وفائیاں کر کے دنو لبدا کیے، اللہ دی قسم تو سود دا کم کریں تے رب پھر بھی پیسے دے رہے ہیں، تو نمازہ نہ پڑھے رب پھر بھی تینوں روٹیاں دے رہا ہے، تو شراب نوشیاں کریں رب پھر بھی تینوں رزق دے رہا ہے نا، حضرات تو دھوکے بازیاں کرے 2 نمبریاں کریں حرام دا مال کماویں سود دا کم کریں اللہ پھر بھی تینوں روزیاں دے رہا، اللہ دا واسطہ جے غریب دے ہاتھ بننے ویکھ لو، رب دیاں نافرمانیاں تو بعد آ جاؤ، اللہ دیاں جناب نافرمانیاں تو ہٹ کے رب دے فرما بردار بن جاؤ، دن بڑا سخت جے، دن بڑا ڈاڈا جے، دن بڑا جناب ڈاڈا دن جو سو جناب زلزلے والا دن قیامت والا دن، اللہ کو اکبر، اللہ اللہ دا قرآن تائیں تے اعلان کر رہا نا، فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم، رب دیاں نافرمانیاں کر کر کے تھکدا نہیں، لیکن اللہ دی قسم رب نے کدی نہیں آکھیا کہ آج تو نماز نہیں پڑھی تے میں تینوں رات دی روٹی نہیں دے، کدی اللہ نے آکھیا ہوئے، بلکہ اللہ تبارک و تعالیٰ تے نا حضرت صاحب اللہ رب العالمین نا فرمانا نو زیادہ رزق دے رہا ہے، اکثر کئی باری سوال ہوندہ ہے مولوی صاحب تسی آندے ہو رب دے بان دے ہو رب بڑی دولت دے گا بڑا رزق دے گا، تو کافر جڑے نے انہاں کول تے انہاں مال انہاں دے کتے بھی جڑے نے ریشم تے سوندے نے تے سی مسلمان ہزاروں دا اللہ نے کوئی نہیں ایڈا کھا دی، میرے پیارے بھائیو نبی پاک نے فرمایا سی
السجن الدنیا سجن المومن و جنت الکافر. نبی پاک نے فرمایا سی الدنیا سجن المومن. اے مومنو مسلمانوں ایمان والو ایمان دا دعویٰ کرنے والو، اللہ فرماندے نے دنیا مومن واسطے جیل ہے. دنیا مومن واسطے جیل ہے، قید خانہ ہے. اور فرمایا کافر واسطے تے جنت ہے. قارون اتنا مالدار انہیں دنیا تے سونے دی اپنی بہترین جنت بنا لی سی، لیکن کلمہ نہیں پڑھیا. تے ہویا کی پھر جناب انج کر کے ایک پیر جنت وچ رکھیا تے ایک باہر ہے. تے اللہ نے آکھا جا کل نفس ذائقۃ الموت سے بدبخت دی جان کٹ کے لوکاں نو دس دے کہ جڑا جتنا مرضی جناب مالدار ہوئے جدو رب نہ چاہے تے عیاشی کر سکدا. اللہ نے جنت ویکھنی نصیب ہی نہیں کیتی جڑی اپنے ہتھاں نال بنائی ساسوں. تو حضرات آئیے اللہ تبارک و تعالیٰ دے سامنے گڑ گڑائیے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کسے پوچھا کہ تقوی کی ہے، متقی ہونا کی، تقوی کی، پرہیزگاری کی ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جناب والا ایک رستہ ہے، اگے ایک بستی ہے بندے نے جانا ہے، ایک رستہ ہے، ان دے دونوں سائڈاں تے کانٹے دار جھاڑیاں نے، درخت لگے نے. تے بندہ جدو اس رستے تے جاندہ نا ڈنڈی چھوٹی جی بننے تے ٹردہ ہے، ادھر بھی کانٹے نے ادھر بھی کانٹے نے. بندہ اپنے آپ نو بڑا کلوز کر کے بڑا جناب بچا کے ویخ کے قدم رکھدا، بچ کے لنگدا. فرمایا تقوی وے اگے جنت ادھر بھی جھاڑیاں نے کیڑیاں، ادھر بھی کانٹے دار درخت نے کیڑے، ادھر کوئی زنا دا درخت ہے، کوئی شراب دا درخت ہے، کوئی سود خوری دا درخت ہے، کوئی 2 نمبری دا درخت ہے، کوئی حرام خوری دا جناب درخت ہے. اللہ آندے نے جڑا بندہ انہاں تو بچ گیا فرمایا سدھا اس بنی تے چلدا جنت اندر داخل ہو جائے گا. تو میرے پیارے بھائیو سانو چاہیے اسی اللہ دے کولوں ڈریے، متقی بن جائیے. وہ دن بہت سخت ہے جو کہ میں تقریباً گھنٹے دے اندر بیان کر چکے ہیں. اگر اس تو بعد بھی سمجھن سنن تو بعد بھی اگر کوئی بندہ نہ سیدھے رستے تے آئے او دی مرضی دی بات ہے. ساڑھے سر تو پار اتر گیا ہے، تواڈے تک پہنچ گیا ہے. قیامت دا دن ہوئے گا، اللہ پوچھے گا، سوال کرے گا نا. اللہ 112 چک دے اندر اسی لوگاں نو دس دیتا، تیرا پیغام پہنچا دیتا. من لین انہاں دی مرضی، نہ منن انہاں دی مرضی. ساڈا کام سی دسنا، منانا، ڈنڈے نال ملانا ساڈی جڑا نا او نہیں ہے ذمہ داری. ساڈا کام سی بیان کرنا، دسنا. من لو گے تے تاں تہاڈی مرضی، نہ منو گے پھر بھی تہاڈی مرضی. لیکن ایک شاعر کہندا ہے چھوڑ دے دو رنگی، یک رنگ ہو جا، یا سراسر موم ہو جا، یا سراسر سنگ ہو جا. اپنے ہی من میں ڈوب کر پا جا سراغ زندگی. میرا نہیں بنتا تو نہ بن، اپنا تو بن. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.